نیب نے نواز شریف نوں توشہ خانہ گڈیاں دے متعلق ریفرنس اچ بری کرن دی استدعا کر دتی۔ قومی احتساب بیورو نے اسلام آباد دی احتساب عدالت وچ سابق وزیر اعظم نواز شریف نوں توشہ خانہ گڈیاں دے متعلق ریفرنس اچ شامل تفتیش کرن لئی عدالتی احکامات تے عمل درآمد رپورٹ عدالت وچ جمع کرا دتی۔ نیب رپورٹ اچ کہیا گیا ہے کہ سعودی عرب نے 1997 اچ گڈی اس وقت دے وزیر اعظم نواز شریف نوں تحفے اچ دتی سی۔ نواز شریف نے تحفے اچ ملی گڈی توشہ خانہ اچ جمع کرا دتی سی۔ رپورٹ اچ مزید کہیا گیا ہے کہ 2008 اچ اس وقت دے وزیر اعظم یوسف رضا گیلانی نے نواز شریف نوں گڈی خریدن دی آفر کیتی، جس تے نواز شریف نے گڈی توشہ خانہ توں نہیں، وفاقی ٹرانسپورٹ پول توں خریدی سی، جدکہ نواز شریف نے گڈی دی قیمت جعلی بینک اکاؤنٹ توں ادا نہیں کیتی۔ رپورٹ دے مطابق نواز شریف دے تحفے اچ ملی گڈی نوں توشہ خانہ اچ جمع کرایا تے خریداری دے وقت گڈی توشہ خانہ دا حصہ نہیں سی۔ بشریٰ بی بی the بہن بانی پی ٹی I دے وکلا تے پارٹی رہنماواں تے پھٹ پئی۔ مریم ریاض وٹو نے اک انٹرویو اچ بانی پی ٹی I دے وکلا تے پارٹی رہنماواں نوں تنقید دا نشانہ بناندے ہوئے کہیا ہے کہ بے بنیاد کیسز دے باوجود انصاف اچ تاخیر تے آواز نہیں اٹھائی جا رہی۔ انہاں نے کہیا ہے کہ ججز دے خط تے وی کوئی رد عمل نہیں دتا گیا۔ ایہہ سب بطور فیملی ممبر انہاں لئی بہت تکلیف دہ اے۔ اپنے ٹی وی انٹرویو اچ انہاں نے مزید کہیا ہے کہ مائنس عمران پارٹی تے کمپرومائز کرن آلے زیادہ عرصے تک اپنے کول عہدے نہیں رکھ سکدے۔ آخرکار خان صاحب باہر آ ہی جان گے تے ورکر سب کجھ ویکھ رہیا ہے۔ مریم ریاض نے ایہہ وی دعویٰ کیتا ہے کہ بشریٰ بی بی نوں یقینی طور تے کئی بار کھانے چ کجھ ملا کے دتا گیا۔ انہاں دی درخواست دے باوجود انہاں نوں 10-15 دن کسے ڈاکٹر نوں نہیں دکھایا گیا۔ وزیر داخلہ دا بجلی بلاں the over billing اچ ملوث عملے دے خلاف ایکشن the حکم۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی نے ملک بھر اچ بجلی چوراں دے خلاف کریک ڈاؤن تیز کرن دا حکم دتا۔ انہاں نے ایف آئی اے افسران نوں ہدایت کیتی ہے کہ اوور بلنگ تے بجلی چوراں دے خلاف 100% کارکردگی دکھاؤ۔ محسن نقوی دا کہنا سی کہ اوور بلنگ عوام تے ظلم دے مترادف ہے۔ ایس اچ ملوث عملہ کسے رعایت دا مستحق نہیں۔ اوور بلنگ دے معاملے تے عوام نوں فوراً ریلیف دتا جائے۔ وزیر داخلہ نے مزید کہیا ہے کہ بجلی چوری تے قابو پان لئی بلوچستان، خیبر پختونخوا دے حساس علاقیاں اچ ایف آئی اے نوں سیکیورٹی فراہم کیتی جائے۔ I am if the صوبائی اخراجات تے شفافیت لان تے ٹیکس وصولیاں ایف بی آر نوں سونپن دا مطالبہ۔ ذرائع وزارت خزانہ دے مطابق I am F نے نئے پروگرام وچ صوباں نوں اخراجات وچ شفافیت دا مطالبہ کردے ہوئے اس حوالے توں نئی تجاویز منگ لتیاں۔ ذرائع دا دسنا ہے کہ I am F نے آئندہ مالی سال دے وفاقی تے صوبائی بجٹ نوں ڈیجیٹلائز کرن دی تجویز دتی۔ اس حوالے توں صوبائی حکومتاں دے ترقیاتی بجٹ دی درست استعمال لئی نئی تجاویز تیار کیتیاں جا رہیاں نیں۔ بجٹ ڈیجیٹلائزیشن توں آمدن تے اخراجات وچ فرق نوں کنٹرول کیتا جا سکے گا۔ ذرائع دا کہنا ہے کہ I am F نے صوبائی ٹیکساں دی وصولی دا کم ایف بی آر نوں سونپن دا مطالبہ کردے ہوئے کہیا ہے کہ صوبائی اتھارٹیز مختلف وجوہات دی بنا تے خدمات تے مکمل ٹیکس وصولی نہیں کر پا رہی۔ ذرائع وزارت خزانہ دے مطابق صوبائی حکومتاں 16 برس وچ زرعی انکم ٹیکس وصولی لئی طریقہ کار نہیں بنا سکیاں۔ I am if the زرعی شعبے نوں ٹیکس نیٹ وچ لان لئی شدید دباؤ ہے۔